صدیق صداقت تے در صدق صدیق صداقت تے سبحان اللہ کیا بات ہے در صدق صدیق صداقت تے سبحان اللہ کیا بات ہے ہائی جرمٹ پاک ملائکہ دا این در تے آئی براتے ہائی جرمٹ پاک ملائکہ دا این در تے آئی براتے تے درود دے سہرے عرشاں تو تے درود دے سہرے عرشاں تو رب دان کی تے سوگاتے وجہدہ دولا پاک محمد ہے صدیقہ کائنات ہے وجہدہ دولا پاک محمد ہے صدیقہ کائنات ہے ملکہ ملک صداقت دی ہے ملکہ ملک صداقت دی صدیق دی صاحب ذاتی قسم خدا دی اے ملکہ ملک صداقت دی صدیق دی صاحب ذاتی قسم خدا دی تائیں پاک نبی دے گھر آئیے اے پاک نبی دے دادی قسم خدا دی کاکھ جتنا نہیں کچھ کر سکتی اور ٹولی ابن سبا دی قسم خدا دی او انصر پتر حلالی نہیں تیرا قدر نہ جانے ماں دی قسم خدا دی تے ذرا غور ہووے میں عرض کراں او کیا سونا منظر ہو ذرا غور ہووے میں عرض کراں او کیا سونا منظر ہوتی بڑا پاک محمد گھوٹ ہوتی جان گئی صدیق دے گھر ہوتی بڑا پاک محمد گھوٹ ہوتی جان گئی صدیق دے گھر ہوتی جن نال عمر عثمان ہوسن جن نال عمر عثمان ہوسن پیا پاک علی ہے در ہوتی کیا شان ہوتی امائی دا جن پاک محمد ور کیا شان ہوتی امائی دا جن پاک محمد ور ہوتی